اگلا حق پردے دا حکم کہ پردے دا حکم بندے نو ہے کہ بڈھی نو ہے؟ اچھا بڈھی نو ہے. علامہ اقبال آندا بڈھی دا بھی پردہ ہے تے بندے دا بھی پردہ ہے. اقبال کہندا ہے کہ عورت تے بھی پردہ ضروری ہے تے مرد تے بھی پردہ ضروری ہے. پھر کردے کیوں وہ کی جی عورتوں کا پردہ کہدا جی عورتوں کا پردہ تے ہو گیا جڑا معروف ہے. مردوں کا پردہ اقبال کہندا یہ ہے کہ مرد بری صحبت تو بچے. یہ مرد کا پردہ. مرد جیڑی صحبت بے دین بناوے بے غیرت جڑا سنگی یار بناوے اللہ رسول دا نافرمان بناوے ایسے یار دی صحبت تو بچنا ہے مرد دے اوتے ضروری ہے. یہ مرد دا پردہ ہے. کہدا پردہ ہے؟ مرد دا پردہ ہے. اور توجہ فرما قرآن فرمان اگے فرمایا عورت مرد دی کرے نہ فرمانے کرے بھی جائز کم ہے وہ جائز کم رکھے تو نہ کرے نہ فرمانے حرام کما تو روکے نہ رکے فرض خدا دے آخے نماز پڑھا تو نہ پڑھے ٹی وی تو روکے تو نہ رکے پھر سکول میں آخے نہ مرادے نہ سکولے کلیا کر بچوں وہ نہیں رکتی. ہوں قرآن نے پتا کی آخے سنا دیا قرآن خدا دا پڑھ کے سنا لگا. مومن واسطے اللہ دے قرآن تو ود کوئی دلیل ہے رب دے قرآن دے نال دی کوئی دلیل نہیں. واللاتی تخافون نشوزہن فرمایا او بڑیاں تہاڈیاں گھر والیاں جنہاں دی نافرمانی دا تانوں ڈر ہے کہ وہ نافرمانی کردیاں نے فعظوہن فرمایا پہلا انہاں نوں سونی نصیحت کرو. پہلے نمبر تے ڈنڈا نہیں چکنا پہلا کی کرنا ہے نصیحت کرو. اعظوہن نصیحت کی کرنی ہے خصم نو آوے گی تے بڈھی نو کرے گا جی ختم نہیں پتا کوئی بھی نصیحت کی کرنی انہیں پھر لگنے ہاتھی متار چکنی اور کی کرنا پہلا نصیحت عالما کو سنے گا تو اگے بھی کرے گا. فیضو ہننا پہلا فرمایا نصیحت کرو. یہ نہیں سمجھی ہوں اللہ سونے نے توجہ مومنا میرے رب نے دیکھ کی اصول دسے نے. اگلا قانون رب یہ دسیا حکم یہ کیتا ہے واہ جو روح ہن فل مداج بسترے وکھو وقت ناراض ہو جا تو اج منہ بنائی رکھ وہ ویکھے ہو جا ناراضگی دا منہ کھاویں گا تے اونوں کھچ پوے دی میرا قسم ناراض ہو گیا ہے میں اسے گھر چ رہنا ہے کراں کی. اخیر انہیں آخنا لا پھر پڑا ہوگی جو نہیں ہونا تو آنے جو کر لینی گل مکی پھر ناراض کر نہیں ہونا. جی اللہ فرماندا ہے ہن بھی نہ منے ہن بھی گل آئی سی منہ تو نہیں کرتا جان دے وَضْرِبُوهُنَّ اللہ فرماندا ہے اگلا مرحلہ ہے جے وَضْرِبُوهُنَّ ہن انہوں کٹو کی کرو پر کٹو کاندے نال ہن گل سمجھ نہیں ہے بات متار چکی کھاؤ میں وہ بھی اللہ کی مخلوق ہے رب نو بڑی پیاری یہ رب سونے نے انہوں کی بہتری عورت کی بہتری لئی عورت کی خیر خواہی کردیا مولا سونے نے قانون بنا دیتے ہیں. خدا دی قسم کیونکہ مولا نو کسے تو لالچ نہیں. رب جو قانون بنائے نے کسے تو ڈر کے نہیں بنائے. بندے بنا تے لالچ نفس پرستی شہر جناب ہونا ہاں جی رکھ رکھاؤ کر کے تے جناب قانون بنانے نے تائیوں ظلم ہوتا ہے. مولا کسے تے ظلم کردا نہیں. فرمایا ہن مارو تے حضور نے فرمایا منہ تے نہیں مارنا منہ تے دوسرے پنڈے تے مارنا تے نقصان بھی نہ ہوئے. انج نہ بھی متار مار تے ہڈی توڑ دے کی ہے جی میں فرما بردار کرن دیا نہیں سمجھ لگی ہے جی بیچاری کا کنڈا کر کے سٹیا پرا جائز نہیں رکھا گیا حضور دی شریعت مارو تے ہاتھ استعمال کرو تے وہ بھی جے پلوان دا ہاتھ ہوئے تو پھر انہیں اکو نے کٹ تو دینا
گل سمجھ لگی اتنے بھی حساب رکھنا ہے. حساب نال مقصد کی لیاو اچا کر کے تے نیڑے آوے تو وکھاؤ دور دی تے مارو نیڑے دی. ہاں جی اے جناب جی حکم رکھے مولا کریم نے. اللہ فرماندا فین اطعنکم جے تہاڈی گل من لین فلا تبغوا علیہن سبیلا. فرماندا ہن تانوں کوئی راہ نہیں جے انہاں نوں کچھ آکھنے دا. جب من لیا بس تے فرمایا ان اللہ کان علیا کبیرا. فرمایا ہوں تو آکرنا نہیں تے اپنے زور دے گھمنڈ چ نہیں رہنا کیونکہ تیرے تو تگڑا میں ہی ہوں. میں جے تینوں اودے تو تگڑا بنایا تو میں تیرے تو بھی تگڑا بنایا. جے انہوں زیادتی کیتی میں تیرے وٹ کر دیاں گا. اس واسطے اللہ نے آخیا علی کبیرا میں وڈا بھی ہاں اچا بھی ہاں کبیرا وڈا بھی ہاں تیرے نالوں. کڈے سونے انداز نے میرے رب دے سمجھاؤن دے. کٹے لانا تیرا پروفیسر دے کہڑے خوہ تے جاگ ڈگے ہوئے کہڑے کھڈے جا پینے ویس رب دے قرآن کو چھڈ کے اگے وے مرد ٹینڈ کرا سکتا کہ نہیں کرا سکتا. عورت حرام ہے عورت نہیں ٹینڈ کرانا حرام. وال کٹاؤنے حرام بلا ضرورت. ہاں بیمار ہو گئی ہے بیماری دی حالت حکیم نے آخیا کٹا لو پھر کٹا سکدیاں نے. اونج وال عورت لئی کٹانا جی اج کل فیشن آئے پھرتے ہیں لیڈی صاحبہ دے بیگم صاحبہ دے کٹاؤنا مرد کٹا سکتا ہے. حضور مولا علی مشکل کشا سر دے وال منا کے رکھتے سن. فرماندے سن اس واسطے مینوں ڈر لگتا ہے غسل کردیا کوئی وال دا پاسا سکا نہ رہ جائے میرا غسل نہ کس رہ جائے. اس واسطے مولا علی سرکار انج رہندے سن تے نبی پاک زلفاں مبارک رکھیاں نے. حضور نے سرکار نے صرف ایک بار نبی پاک نے سر دے وال مبارک لوائے نے. کدوں جدو حج کرن گئے سن ورنہ آمنہ دے لال دیاں زلفاں ہوندیاں سن. کی ہوندیاں سن ہے کوئی زلفاں چلے وہ چلے کوئی زلفاں چلے وہ چلے اور سورا جگ سونا میرے ماہی تو تھلے وہ تھلے. اگے سن عورت جنہ کوشش کرے مرد دے حق پورے نہیں کر سکتی. حضور دے سمجھ تو جو سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرد تے جسم دے اوتے پھوڑے نکلے ہو عورت زبان نال چٹے صاف کرے تے مرد دا حق پورا نہیں ہو سکتا. اے حدیث سامنے پئی مسند بزار مستدرک للحاکم دی حدیث صحیح. حضور نے فرمایا عورت زبان نال مرد دے جسم نو پھوڑیاں نو صاف کرے پیپ چٹتی رہے تاوی حق نہیں ادا ہو سکتا. مولا نے ایڈا سر دا سائی نو شان دیتی ہے. اے احکام نبی پاک دے صحابہ نے سنیاں تے خوش ہوندیاں رہیاں. مومنا جو سن تے خوش ہوندیاں رہیاں. کوئی اج دی سکولن تے نہیں سی جیڑی جناب سڑ جاوے حضور دا حکم سن کے. توجہ 26واں حکم مرد عورت دے نال اجنبی عورت نال تنہائی نہیں بہ سکتا. کلے کمرے وچ مرد عورت دے نال اسی کمرے چ مرد ہوے اسی کمرے چ غیر عورت ہوے بہ سکتا نہیں. حرام کیتا گیا ہے. تو جے عورتوں دے حق ہوندے برابر تو پھر جی مرد مرداں نال کلے کمرے چ بہ جاندے نے تو پھر عورت بھی تو مرد نال کلے کمرے بہ سکتی کہ نہ پر نہیں بہ سکتی. جے نہیں بہ سکتی تو سمجھ لے عورتیں مردوں دے حق برابر